اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تے اللہ دے رسول دی گل دے وچ نماز تے اوہدی تفسیر تے ترجمے نوں سمجھ کے پڑھن دی اسی کوشش کر رہے ہاں، جیہدے وچ اسی سورہ اخلاص شروع کیتی ہوئی ہے۔ اج اوہدا دوسرا سیشن ہے۔ وجود خدا دے اتے پورے قرآن کریم دے وچ کوئی اینی واضح دلیل جیہڑی ہے اوہ نظر نہیں آندی۔ اگر کدھرے کوئی ذکر ہویا وی ہے تے اوہ صرف ضمنی طور دے اتے ہی ہویا ہے۔ پر انسان جدوں اپنے بارے وچ سوچدا ہے تے پہلے اوہنوں ایہدا جیہڑا وجود ہے، اپنا وجود، اوہ جیہڑا نا اوہ ایہدے سامنے آندا ہے۔ اگر میرا وجود ہے، اگر میں ہے واں، تے کوئی مینوں بنان والا وی تے ہے نا۔ مثلاً اسی اگر دھپ دے وچ بیٹھے ہوئیے تے دھپ نوں محسوس کر رہے ہونے آں، سورج دے ہون دا سانوں احساس دھپ دی تپش جیہڑی ہے نا، اوہ کراندی ہے۔ ہوا دی ٹھنڈک جیہڑی ہے، اوہ سانوں جھڑ دے آن دا، بارش دے ہون دا احساس دیندی ہے کہ ٹھنڈیاں ہواواں چل رہیاں نیں، جھڑ جیہڑے نیں نا، کدھرے جھڑ آ رہیا ہے تے بارش ہو جائے گی۔ اگر آثار ہے نیں تے فیر وجود وی ہوندا ہے تے ساڈا وجود ہی سانوں کائنات دے خالق دا پتہ دیندا ہے۔ فطرت نے سانوں دسیا کہ خدا ہے وے، تے دین نے سانوں دسیا کہ خدا اللہ اک ہے۔ ہر انسان دا وجود اوہدے خالق دا پتہ دیندا ہے، زبان توں کوئی منے یا نہ منے۔ خانہ کعبے دے وچ 360 بت ہی نہیں، بلکہ پورا مکہ جیہڑا سی، اوہ بتاں دے نال بھریا پیا سی۔ لوگاں نے اپنے مختلف قسم دے جیہڑے سن حاجات واسطے، اوہناں نے اپنے وکھرے وکھرے بت بنائے ہوئے سن تے اوہناں نوں اپنے گھراں وچ وی رکھیا ہویا سی، سفر دے وچ وی جان لگیاں نال لے کے جاندے سن۔ اللہ تبارک و تعالیٰ نے ایہناں سب بتاں دی نفی دے وچ لفظ احد استعمال کیتا ہے۔ احد دے معنی ایہہ نیں کہ ایسا واحد، ایسا کلا، جیہدے نہ پہلے کجھ ہے وے، نہ ایہدے بعد کجھ وے۔ ایسے طرح دوجا لفظ جیہڑا ہے صمد، صمد دے معنی بے نیاز دے نیں۔ بے نیاز اک سمجھو کہ تسی جس طرح چیف جسٹس ہوندا ہے، کسے چھوٹی وڈی عدالت دا، کسے فیصلے دا، اوہدے فیصلے دے اتے کوئی اثر نہیں ہوندا۔ یعنی پہلی آیت دے وچ پہلے اپنے خداواں دا، جیہڑے اسی دلاں دے وچ اپنے بنائے ہوئے نیں، تکبر دا اک خدا وے، ساڈے اپنے ذاتی مال و متاع، رشتے داریاں، تعلقات، ساڈیاں اوہ بڑائیاں جنہاں دے اتے اسی فخر کر سکنے آں، اوہناں دا تے اس وقت دے سارے خداواں دا انکار کر کے فیر احد دا اقرار۔ دولت دا خدا وکھرا، خوبصورتی دا خدا وکھرا، محبت دا خدا وکھرا، ہوا، پانی، زمین، آسمان، اولاد، سب دے واسطے وکھرے وکھرے خدا سن۔ ایہدا مطلب ایہہ وے کہ سب توں پہلے اوہناں سارے خداواں دا انکار، فیر رب العزت دی ذات دا اقرار کرنا۔ کسے وی دور دے وچ ایہناں تمام دنیاوی فائدیاں دے خداواں دا انکار کرنا ایمان دی سربلندی تے کامیابی ہے۔ تے رب العزت نوں پہچانن واسطے اثر نوں دیکھ کے مؤثر نوں پہچاننا ہے۔ مطلب ایہہ وے کہ پہلے اپنے وجود نوں پہچان کے کہ ایہنوں بنان والا کون ہے، تے فیر اللہ تبارک و تعالیٰ دیاں نشانیاں دے نال اوہدی ذات دا اقرار کرنا۔ پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے رب العزت نوں دیکھیا اپنیاں اکھاں دے نال، تے اللہ تبارک و تعالیٰ دا تقرب پایا، تے اوہ اکھاں انھیاں نیں جیہڑیاں اللہ نوں نہ پہچان سکن۔ اوہ دل مردہ نیں جیہڑے اپنے رب دے قرب نوں نہ پا سکن۔ سورہ اخلاص نماز the short کٹ ہے، سب توں زیادہ پڑھی جان والی سورہ ہے، پر ساریاں توں زیادہ نہ سمجھی جان والی سورہ وی ایہو ہی ہے۔ صحابہ کرام دی عزیز ترین سورہ۔ مسلماناں دے اتے جدوں تشدد کردے ہوئے چیلنج کردے سن کہ بلاؤ اپنے رب نوں، اللہ تبارک و تعالیٰ نے سورہ اخلاص دے وچ اپنی ذات دا مکمل تعارف جیہڑا سی نا، اوہ دنیا نوں پیش کر دتا۔ اس چیلنج دے مقابلے دے وچ جیہڑا کہ اوہ چیلنج مسلماناں نوں دیندے سن۔ ایس سورہ دا نام سورہ اخلاص ایہنوں ساریاں سوراں نالوں الگ کردا ہے۔ ایہنوں سمجھ کے پڑھن دے نال ہر قسم دے شرک توں پڑھن والا جیہڑا وے اوہ پاک ہو جاندا ہے، یعنی خالص ہو جاندا ہے۔ ایتھے اک سوال ذہن دے وچ ابھردا ہے، کدھرے جانے انجانے دے وچ اسی وی تے کسے شرک دا شکار نہیں ہو رہے؟ سورہ اخلاص دا نزول اودوں ہویا جدوں مکے دے اندر مٹھی بھر تھوڑے جیہے لوک جیہڑے سن نا، اوہ توحید دے اتے کاربند سن۔ زیادہ تر لوکاں نے اپنے اپنے خدا تے اوہناں دے خاندان بنا کے رکھے ہوئے سن۔ جیویں کہ عزیٰ بت جیہڑا سی، اوہدی بیٹی منات، اوہناں دا کوئی خدا ایسا نہیں سی جیہدا چہرہ نہ ہووے۔ اوہناں سب دیاں شکلاں مختلف ایہناں نے بنائیاں ہوئیاں سن۔ اوہناں دے ماں پیو، اوہناں دی اولاد، اوہناں دے سس سسر، یعنی پورے پورے خاندان نہ ہون اوہناں نے جیہڑے بت بنائے ہوئے سن اوہناں دے خداواں دے۔ ایہہ اوہ دور سی جدوں حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی تعلیمات نوں لوک بھل گئے سن تے بتاں دی پرستش عام ہو گئی سی۔ سورہ کافرون دے نزول دے اتے مکہ دے وچ نا کہرام مچ گیا کہ کہہ دیو اے نبی، جنہاں بتاں نوں تسی پوجدے ہو، اوہناں بتاں نوں میں نہیں پوجدا، تے نہ تسی اوہدی عبادت کردے ہو جیہدی میں عبادت کرنا واں۔ کفار مکہ دا سوال کہ تسی کیہدی عبادت کردے ہو؟ تہاڈا خدا کون ہے؟ توں یہودیاں دا اک وفد آیا تے اوہناں نے سوال کیتا کہ ملائکہ نوں اللہ تبارک و تعالیٰ نے نور دے نال خلق کیتا ہے، جنات نوں اللہ تبارک و تعالیٰ نے اگ دے نال خلق کیتا ہے، تے آدم نوں اللہ تبارک و تعالیٰ نے مٹی دے نال خلق کیتا، آسمان نوں اللہ تبارک و تعالیٰ نے دھوئیں دے نال خلق کیتا ہے۔ ایتھے جنات توں مراد ابلیس وی ہے۔ ہن تسی سانوں ایہہ دسو کہ تہاڈا خدا کس چیز دے نال بنیا ہویا ہے، سونے نال، چاندی نال یا کسے ہور چیز دے نال، تاکہ اسی پہلے تہاڈے خدا تے ایمان لیا سکیے۔ تے اوہناں نے جواب دتا کہ ہر چیز نوں اللہ تبارک و تعالیٰ نے ہی بنایا ہے، پر اللہ تبارک و تعالیٰ نوں کسے نے نہیں بنایا۔ جواب سی ساڈے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا اوہناں لوکاں نوں۔ واپس جا کے اوہناں نے اپنے سربراہ نوں دسیا کہ ساڈی اپنی جیہڑی ذاتی رائے ہے نا، سانوں لگدا ہے کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تبارک و تعالیٰ دے سچے نبی نیں۔ تے سربراہ نے کہیا، نہیں نہیں، ایسا ہرگز نہیں ہے، نبی آخر الزمان صرف ساڈی نسل وچوں ہی آئے گا۔ ایہہ اوہناں دی ہٹ دھرمی سی۔ انشاءاللہ اگلے سیشن دے وچ ایہدے تے ہور تفصیلی گل کراں گے۔ صدق اللہ العظیم۔ میرے رب نے جو فرمایا اوہ سچ ہے تے میں اوہدے تے ایمان لیاندا۔